الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا اعطیناک الکوثر فصل لربک وانحر انا شانئک هو الابتر آمنت باللہ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم والحمد للہ رب العالمین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما یرا پیار تے محبت دے نال درود و سلام دیاں صداواں پیش کرو اے آواز ہواواں دے اندر لہراندی ہوئی مدینہ پاک دی سرزمین تے اندر پہنچے اور مدینے والی سرکار سن کے رکے تے راضی ہون کہ آج اس سرزمین دے اندر میرے دیوانے تے مستانے درود و سلام دیاں صداواں پہ پیش کر رہے ہیں الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا نبي نور الله لا أحمد هذا الدنيا سبحان اللہ دی آواز لایا کرو کسی سیاسی محفل ہو رہے نا اوتھے جڑا بابا جناب نے چل بھی نہ سکدا ہوئے او بھی جناب نے ہاتھ چک کے آکھدا کہ آسن اقبال قدم داؤ اسی تواڈے نال ساڈا ساتھ نکلے نہ نکلے تواڈا تے کڈ کے چھڈاں گے تے اگر جے سبحان اللہ کہن دے نال لوگ مردے ہوندے نا تے پھر مولوی دا ہون نوں زندہ کوئی نہ رہندا سارے داڑھی مندے ہوندے تے سبحان اللہ کہن دی فضیلت کی ہے سبحان اللہ کہن دے نال اللہ تبارک و تعالی جنت کے اندر ایک درخت لاوندا ہے حضرت سلیمان علیہ السلام آپ تختے سوار نے تھلے ایک بندے نے آواز لائی جس نے حضرت سلیمان علیہ السلام کو دیکھے آپ پرواز کر رہے ہیں بندے نے آواز لائی کہ سبحان اللہ حضرت سلیمان علیہ السلام نے فوراً اپنے تخت نو حکم دیتا کہ تھلے آ جا میرے مالک دا نام جڑا وہ تھلے زمین تے پکاریا جا رہا ہے اس واسطے کہ جنوں پاک محفل وچ بیٹھ دیو ایک تے وضو کر کے بیٹھیا کرو اور دوسرا سبحان اللہ کہن دے نال بندے نوں کوئی نقصان نہیں ہوندا تسی تے ماشاءاللہ ایتھے سبحان اللہ کہن نوں ڈرن دے ہو نا
اے سبحان اللہ کی صداواں اسی ماشاءاللہ جیلاں دے اندر لائیاں نے تے اسی تے اوتھے نہیں سا ڈردے تے تسی نے ایتھے وسدے کرتے اگر کسی قسم کا کوئی خطرہ ہویا تو جناب علی صاحب نے وہ پہلا سانو اگلے نے کرنا تانوں کسی نے کچھ نہیں آتا تے اس واسطے کہ جدوں محفلاں دے وچ بیٹھدے ہو تے پھر خاموش ہو کے نہ بیٹھیا کرو اللہ دے رسول دا ذکر کریا کرو لا لا آمنہ دا دنیا تے آیا جہان نور نور ہو گیا لا لا آمنہ دا دنیا تے آیا جہان نور نور ہو گیا سونے رب نے یار بنایا جہان نور نور ہو گیا سونے رب نے یار بنایا جہان نور نور ہو گیا صورت محمدی بنائی رب نے نور صورت محمدی بنائی رب نے نور دے نال سجائی رب نے اتے برخا میم نہ پایا جہان نور نور ہو گیا لال آمنہ دا دنیا تے آیا جہان نور نور ہو گیا نور نور مدینہ ہویا سب دا روشن سینہ ہویا نور نور مدینہ ہویا سب دا روشن سینہ ہویا سونے چنوں بھی توڑ رکھایا سونے چنوں بھی توڑ رکھایا جہان نور نور ہو گیا لال آمنہ دا دنیا تے آیا جہان نور نور ہو گیا مکہ بھی سجیا مدینہ بھی سجیا ہر پاسے نور دا ٹرکا وجیا مکہ بھی سجیا مدینہ بھی سجیا ہر پاسے نور دا ٹرکا وجیا رب رحمتاں دا میہ برسایا رب رحمتاں دا میہ برسایا جہان نور نور ہو گیا لال آمنہ دا دنیا تے آیا جہان نور نور ہو گیا جس ویلے سونا سہر نو جاوے ہر شے اگے اگے سجک جاوے جس ویلے سونا سہر نو جاوے ہر شے اگے اگے سجک جاوے حفیظ بدلان کیتا سایا حفیظ بدلان کیتا سایا جہان نور نور ہو گیا لال آمنہ دا دنیا تے آیا جہان نور نور ہو گیا اللہ تبارک و تعالی دی حمد و ثنا کے بعد بے حد درود و لائی نبی آخر زمان جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ہدیتاً تحفتاً درود و سلام کا نذرانہ عقیدت پیش کرنے کے بعد سامعین محترم حضرات آج دیئے محفل پاک محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم حضرت علامہ مولانا محمد ڈاکٹر خلیل صاحب
اور انہوں نے بھائیوں نے اور اہل محلہ دے نوجوانوں نے اس محفل کا انعقاد کیتا ہے۔ دعا ہے کہ اللہ تبارک و تعالی حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقہ جمیلہ بنال اللہ تعالی ساڑی اس حاضری نو اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے۔ سامعین محترم حضرات، ڈاکٹر صاحب مبارکباد مستحق نے کہ ایک انہوں نے محفل میلاد مصطفیٰ کا انعقاد کیتا ہے اور دوسرا کہ انہوں نے پنیوے دی ماشاءاللہ شادی لیا تو لوگ شادی کے موقع دے گانے باجے کا انتظام کرتے ہیں، فلمہ ڈرامے بناتے ہیں اور ماشاءاللہ انہوں نے محفل میلاد مصطفیٰ کا انعقاد کیا ہے۔ خوش قسمت نے اللہ تبارک و تعالی نے انسان دی خوش قسمتی واسطے سپارے دوسرے دے اندر اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا وَلَا تَكْفُرُونِ۔ اللہ تبارک و تعالی نے قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا وَلَا تَكْفُرُونَ۔ اللہ تبارک و تعالی نے فرمایا بندیا جے تو میں نو تنہائی دے وچ یاد کرے گا میں تینوں تنہائی دے وچ یاد کراں گا، اگر جے تو میں نو دوستاں دے اندر محفل سجا کے میرا ذکر کرے گا میں عرش اعلیٰ تے فرشتیاں دی جماعت قائم کر کے اس بندے دا ذکر کراں گا جیڑا میرا ذکر کرے گا۔ اللہ تبارک و تعالی نے فرمایا اے بندے خدا تیرا ذکر میں عرش اعلیٰ تے کراں گا۔ خدا دی قسم اج کسے دی یاری کسے دوست کسے جناب علی چودھری دے نال لگ جاوے کہ وہ جناب علی بھولیا دی سمجھدا کہ میری یاری ایم پی اے ایم این اے دے نال لگ گئی ہے، لیکن قربان جاواں دوستا تیری عظمت دے شان تو لوگ تیرا ذکر دنیا دے کرتے ہیں، لیکن اللہ تبارک و تعالیٰ دا جدوں تو ذکر کرنا ہے اللہ تبارک و تعالیٰ تیرا ذکر عرشاں تے بیان کرتا ہے اور اپنے فرشتیاں نال لے کے محفل سجا کے اس بندے دا ذکر کرتا ہے جیڑا بندہ اللہ تبارک و تعالیٰ دا ذکر کرتا ہے۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے مزار پرانوار دے اللہ تبارک و تعالی نے ایک فرشتے دی ڈیوٹی لائی ہے کہ جیڑا حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر جیڑا بھی غلام آقا علیہ السلام دی بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرتا ہے آقا علیہ السلام دی بارگاہ دے اندر فرشتہ آقا علیہ السلام دی بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرتا ہے۔ صرف نذرانہ پیش نہیں کرتا، روز درود پڑھن والے دا نام دستا ہے آقا علیہ السلام دی بارگاہ دے اندر اس بندے دا نام دستا ہے، اس بندے دے باپ دا نام دستا ہے، اس بندے دے جناب پنڈ دا نام دستا ہے کہ فلاں بستی دے رہن والا ہے۔ اج سہاری دے بیٹھ کے سہاری پنڈ دے اندر بیٹھ کے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ تواڈے غلام نے
درود و سلام دا نذرانہ پیش کیتا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قبول فرمائے یا رب سوچنے دیئے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے مزار پرانوار دے بیٹھا دا فرشتہ یار اتنی معلومات رکھتا ہے اتنے ملنا دا فیصلہ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے مزار پرانوار دے بیٹھن والا فرشتہ آقا علیہ السلام دی بارگاہ دے اندر جس وقت نبی پاک علیہ السلام دا غلام درود پڑھے فرشتہ آقا علیہ السلام دی بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرتا ہے اگر یار دوستا فرشتے دی سماعت دا اے مقام ہے کہ فرشتہ نبی پاک علیہ السلام دا خادم ہے اگر خادم دی سماعت دا اے مقام ہے تو پھر میرے آقا دی سماعت دا مقام بھی ہوئے گا یا رسول اللہ زندہ باد زندہ باد حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے مزار پر انوار دے ہوتے بیٹھنے والا فرشتہ جڑا ہے وہ دی سماعت دا اے مقام ہے کہ لکھاں میلہ دے ہوتے فرشتہ نبی پاک علیہ السلام دے مزار پر انوار دے سعودی عرب دی سرزمین دے اندر بیٹھ کے اتنے معلومات رکھ دے کہ اس نوجوان دا نام کی ہے اور اس دے باپ دا نام کی ہے اور اس دے جناب علی پنڈ دا نام کی ہے اور اس دے جناب علی قبیلے دے نام بھی جاندا ہے یار اگر فرشتہ اتنی معلومات رکھدا ہے تو فرشتہ نبی پاک علیہ السلام دا خادم ہے تو پھر خادم دا اے مقام ہے تو پھر آقا دا مقام بھی ہوگے گا پہلے سپارے دے اندر اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا کہ وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً اللہ تبارک و تعالی نے حکم فرمایا کہ فرشتے اور مٹی لے آؤ کہ میں دنیا پہ اپنا نائب بنانا چاہوں نبی پاک علیہ السلام کی سماعت در ذکر تواڈے سامنے کر رہے ہیں حضرت آدم علیہ السلام نے دی اجے تخلیق ہوئی نہیں اجے حضرت آدم علیہ السلام نے اللہ تبارک و تعالی نے تخلیق فرمانا ہے اللہ تبارک و تعالی نے فرمایا کہ فرشتے اور مٹی لے آؤ میں دنیا تے اپنا نائب بنانا چاہنا فرشتے نے عرض کی تھی کہ یا اللہ اے انسان جڑا تو خلیفہ بنانا ہے یہ دنیا تے جا کے خون ریزیاں کرے گا فساد کرے گا لڑائی تے جھگڑے کرے گا لوکاں دے حق کھائے گا لوکاں دے مالاں دے اوتے جناب علی قبضہ کرے گا یا اللہ اسی تیری تسبیح کرنے ہیں تیرا ذکر خیر کرنے ہیں یا اللہ تینوں ضرورت کی نائب بنان دی اللہ تبارک و تعالی نے فرمایا کہ جو میں جاننا ہوں تسی نہیں جانتے اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا فرشتے اور مٹی لے آؤ میں دنیا تے اپنا نائب بنانا چاہنا اللہ تبارک و تعالی نے حکم فرمایا فرشتوں نے عرض کی تھی یا اللہ اے دنیا تے جا کے خون ریزیاں کرے گا فساد کرے گا لڑائی تے جھگڑے کرے گا لوگوں دے حق کھائے گا خون ریزیاں کرے گا فساد کرے گا یا اللہ اسی تیری تسبیح کرنے ہیں تیرا ذکر خیر کرنے ہیں یا اللہ تینوں ضرورت کی نائب بنان دی اللہ تبارک و تعالی نے فرمایا کہ جو میں جاننا وہ تسی نہیں جان دے حضرت آدم علیہ السلام دی اولاد وچوں ایک آخر زمان نبی پیدا کرانگا جڑا تواڈے نالوں ود کے عظمتاں تے شاناں تے مقام رکھے گا فرشتوں سن لو
محمود آقا علیہ السلام دی ولادت باسادتوں بعد بنیا ہے پہلے آقا علیہ السلام دی ولادتوں باسادت ہوئی ہے یار دے نقطے دی بات ہے بڑے غور دنال سننے والی ہے اجے تخریق حضرت آدم علیہ السلام نو اللہ تبارک و تعالی نے تخریق فرمانا ہے حضرت آدم علیہ السلام کی تخریق فرمان تو بعد پھر مخلوق پیدا ہونی ہے پھر اس مخلوق نے جناب علیہ اپنے اپنے جناب علیہ دنیا دے اندر اپنے اپنے کاروبار دے اندر اپنے اپنے جناب علیہ شغل کے اندر مصروف ہونا ہے اجے مخلوق بنی نہیں لیکن مخلوق دے بنن تو پہلا فرشتے پہلے یہ چیز کا ذکر کر دینے پہ کہ یا اللہ اے دنیا دے جا کے خون ریزیاں کرے گا فساد کرے گا لڑائی تے جھگڑے کرے گا یا اللہ اسی تیری تسبیح کرنے تیرا ذکر خیر کرنے یا اللہ تینوں نائب بنان دی ضرورت کی ہے یا نبی پاک علیہ السلام دے علم غیب دے اعتراض کرنا ہے اجے تے مخلوق بنی نہیں لیکن فرشتے پہلے معلومات دے رہے ہیں کہ یہ دنیا دے جا کے خون ریزیاں کرے گا فساد کرے گا لڑائی تے جھگڑے کرے گا اجے مخلوق بنن تو پہلا فرشتے اس چیز کا ذکر پہ کر دینے کہ پھر نبی پاک علیہ السلام دے فرشتے دو خادم نے خادمہ دا اے مقام ہے کہ پھر میرے آقا علیہ السلام دی سماعت دا مقام کی ہوئے یا نبی یا نبی سیدی مرشدی یا نبی یا نبی غلام ہیں رسول کے غلام ہیں غلامی رسول میں موت بھی قبول ہے عشق مصطفیٰ تو زندگی فضول ہے یا رسول اللہ تاجدار ختم نبوت زندہ ایک نعرہ اور ملا کرو کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا گستاخ رسول جگہ وہ واجب القتل ہے سورت انا آتینا کل کوثر دے اندر انشاءاللہ ذکر کریں گے اللہ تبارک و تعالی نے ساری کائنات بنا تو پہلا اپنے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم سے نور پیدا فرمایا سب نالوں پہلے اللہ تبارک و تعالی نے اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم کی ولادت و باسادت فرمائی ہے قرآن بعد وچ آیا اور سب نالوں پہلے نبی پاک علیہ السلام کی ولادت و باسادت ہوئی ہے نماز بعد وچ آئی ہے اور مخلوق ساری جتنی بنی ہے آقا علیہ السلام کی ولادت باسادت بعد جو کچھ بھی کائنات کے اندر بنایا ہے اللہ تبارک و تعالی نے اپنے محبوب دے صدقے بنایا ہے اللہ تبارک و تعالی نے فرمایا کہ محبوب اگر جے میں تینوں پیدا کرنا مقصد نہ ہوتا تو میں دنیا دے کسی بھی چیز نو پیدا نہیں سی کرتا ساری کائنات سجائیے کہ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقہ جمیلہ دنال سجائیے دوستو اے جڑے نوجوان انہاں دے واسطے جناب علی گل بڑی غور دی ہے آج کل دے نوجوان جڑے نے وہ صرف اس چیز نو زندگی سمجھتے ہیں
کہ بس چوکاں دے اندر کھلو کے گلاں باتاں کر لیاں گپاں مار لیاں اس سے نا دا نا زندگی ہے۔ غازی علم دین شہید رحمت اللہ تعالی علیہ نے اس بات کا جناب علی درس دیتا۔ غازی علم دین شہید رحمت اللہ تعالی علیہ آپ دی شادی اجے 8 دن بعد آپ دی شادی سی، شادی دے دن جڑے نے وہ مقرر کیتے گئے نے، سکے مامے دی دھی بہن دے نال آپ دی جناب علی شادی ہونی سی، لیکن جس وقت نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ناموس دے اوپر گل آئی، آپ نے یہ نہیں دیکھیا کہ شادی ہو رہی ہے، میں شادی کے جناب علی اندر مصروف ہاں، لیکن قربان جاواں غازی علم دین شہید تیری عظمت و شان تو یار وہ بھی تو نوجوان ہی سی نا کہ جنہیں اپنی جوانی نہیں دیکھی اور اپنا جناب علی سارا کچھ شان چھڈا کے آقا علیہ الصلوۃ والسلام دی نموز دے اوتے قربان کر دیتا۔ نوجوانوں اگر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت دل دے اندر سوال ہوگے تو جناب علی تہاڈا جناب علی دنیا تے بھی بیڑا پار ہو جائے گا اور آخرت کے اندر بھی بیڑا پار ہو جائے گا۔ یارو غازی علم دین شہید رحمت اللہ تعالی علیہ دے نال ساڈی کوئی رشتہ داری نہیں، ساڈا کوئی تعلق نہیں، اساں انہاں نوں دیکھیا نہیں، لیکن انہاں دے چرچے اج بھی ہو رہے ہیں۔ کی وجہ ہے کہ آقا علیہ الصلوۃ والسلام کے نام نو اپنا جان اپنا تن من دن قربان کیتا ہے۔ تو اللہ تبارک و تعالی نے فرمایا کہ اے بندے خدا تو میرا ذکر کر تے میں تیرے ذکر نو بلند کراں گا، جدوں میں تیرے ذکر نو بلند کراں گا جڑا پھر تینوں جاندا ہوے گا وہ بھی تینوں یاد کرے گا، جڑا نہ جاندا ہوے گا وہ بھی تیرے چرچے کرے گا۔ سبحان اللہ۔ سورت انا آتینا دا ترجمہ تواڈے سامنے پیش کر کے اس کے بعد اجازت چاہنا۔ سورت انا آتینا کا کوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر تواڈے سامنے پڑھن دا شرف حاصل کیتا ہے۔ سورت انا آتینا کل کوثر دے اندر اللہ تبارک و تعالی نے فرمایا کہ محبوب اساں تانوں بے شمار خوبیاں تو نوازے ہیں تے اللہ واسطے نماز پڑھو اور قربانی کرو۔ اللہ تبارک و تعالی نے قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا انا آتیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ اللہ تبارک و تعالی نے فرمایا اے محبوب اساں تانوں بے شمار خوبیاں تو نوازے آئے، تو اللہ تبارک و تعالی واسطے نماز پڑھو اور قربانی کرو۔ دوسری آیت دے اندر اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا کہ محبوب اساں تانوں حوض کوثر دا مالک و مختار بنا کے بھیجا ہے، مالک و مختار بنا کے بھیجا ہے۔ حوض کوثر عطا کر دیتی ہے، کر دیتی نہیں کر دیتی ہے۔ قربان جاواں آقا علیہ الصلوۃ والسلام دی عظمت شان مقام تو اللہ تبارک و تعالی نے اپنے پیارے محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی عظمت شان مقام انا آتیناک الکوثر دے اندر بیان فرمائیے۔ اللہ تبارک و تعالی نے فرمایا محبوبہ اساں تے حوض کوثر دا تانوں مالک و مختار بنا کے بھیجے آئے، جنوں چاہو جتنا چاہو عطا کر دیو۔ ساری کائنات دے مالک و مختار تانوں بنا کے بھیجے آئے۔ دوستو محفل نو سجایا ہے، ڈاکٹر صاحب نے سجایا ہے، یار جدوں تقسیم دی ڈیوٹی آوے، جدوں لنگر کھان دی ڈیوٹی آوے، ڈاکٹر صاحب آخدے نے کہ فلاں یار نو اٹھ کے امین صاحب تسی اٹھ کے لنگر تقسیم کر دیو۔ اس لنگر دے اوتے سارے پیسے ڈاکٹر صاحب نے لائے نے، محلے والے نے لائے نے، لیکن میرا پیسہ کوئی نہیں لگا، لیکن میری ڈیوٹی لائیے کہ لنگر دے تقسیم دے اوتے اللہ تبارک و تعالی نے فرمایا کہ اے محبوبہ حقیقی تو
بنائیے جنوں چاہو جنہ چاہو عطا کر دیو تیسری آیت دے اندر اللہ تبارک و تعالی نے فرمایا اے گل بڑی غور دے نال سنن والی ہے اج لوگ آہدے نے کہ یار کوئی نہیں گل جتے پیچھے جناب دی مرضی نماز پڑھو جناب جتے نال پیچھے جناب دی یاری ڈالو اپنے اپنے لالچ دے بدلے اپنے اپنے مفاد دے مطلب واسطے یاری لاؤندے ہو یار جدوں بھی یاری لاؤ تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے عاشق رسول دے نال یاری لاؤ جدوں بھی یاری لاؤ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال محبت کرنے والے دے نال یاری لاؤ تیسری آیت کے اندر اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا ان شانئک هو الابتر محبوب جڑا تواڈا دشمن ہے جڑا تواڈا گستاخ ہے وہ ساری جناب نعمتاں تو محروم ہے وہ نصیباں میں نعمت کوئی نہیں وہ ہر نعمت کو محروم ہے یار جدوں اللہ تبارک و تعالی فرما رہا ہے کہ میرے محبوب دا گستاخ ہر خیر کو محروم ہے تے یار اسی او دی دعاواں واسطے اسی او دی دعاواں واسطے ہاتھ چک کے یار اسی اونوں کس طرح بخشا لواਂਗੇ یار اگر یاری لانی ہو تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے عاشق رسول